مدینہ طیبہ وچ آپ صلی اللہ علیہ وسلم دے زمانے دے اندر اے بھی مسئلہ سنگھنن عورت اگر خامد دی اجازت تو بغیر گھر تو باہر قدم رکھے حضور صحیح فرمائے جے تک واپس بل کے نہ آوے اللہ دے سارے فرشتے اس دے لعنت کرے دے رہے۔ مدینہ شریف دے اندر ایک صحابی سفر دے ونجن لگے، حدیث پاکی جائے گھر والے نو فرمایا نے میں سفر دے ویندا پیاں گھر تو بغیر تے قدم نہیں رکھنا۔ ذرا نقشہ سمجھے سارے دوست، ساری ماما بہنا اور نال سنیں، اے جیری گھر والی ہے خامد سفر تے ویندا پیے منع کر گئی ہے گھر تو بغیر نہ ونجے، اے راندھی ہے اتلی منزل وچ اتے مکان بنایا ہے تے جڑا تلے مکان ہے او تلے مکان وچ ایندا اماں تے ابا رہندے ہیں۔ آپ شادی شدہ اتلی منزل وچ تے والدین تنوی منزل وچ، یہ ڈبل منزلیں بڑی ہوئی ہونیاں۔ اللہ دی شان خامد چلا گئی ہے، حدیث پاک کی چاہے کچھ دیوانہ گزریاں، اس عورت نے پیغام بھیجا صلی اللہ علیہ وسلم دو حضرت تنوے مکانیچ تنوی منزلیچ میرا ابا بیمار ہے، میں کو شریعت دی اجازت ہے جو میں اپنے بیمار ابے دی بیمار پرسی کراواں۔ خامد منع کر گیا گھر تو بغیر نہ ونجے۔ حدیث شریف چاہے رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم فرمایا ان کٹھا ہکو مکان سمجھو چاہ اتلی منزل تے تنوی منزل۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا خامد منع کر گیا سیڑھی تو تلے لے کے تے کو اپنے بیمار والد نال ملاقات کرن دی اجازت نہیں شریعت وچ، تلے نہیں لاونا، ملاقات نہیں کرنی۔ اللہ دی قدرت حدیث پاک وچ ہے چند دیوانہ گزریاں ابا فوت تھی گیا، آپ صلی اللہ علیہ وسلم دو سنیہ بھیجا حضرت ان کا ابا فوت تھی گیا، خامد جن واپس نہیں آیا، اجازت بہر نکلن دی نہیں دے گیا۔ ان فوت تھی والے ابے دا منہ دیکھن واسطے میں تلے لہ سکدیاں کہ نہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جی میں بیمار ابے نال ملاقات کرنے دی اجازت نہیں، فوت تھی من دو بعد فوت تھے ہوئے ابے دا منہ دیکھن واسطے گھر تو بغیر قدم رکھن دی تے کوئی اجازت نہیں۔ سادیاں ماں بھیڑا آنکھا مننے دا سوال ہی پیدا نہیں ہوتا۔ حدیث پاک کی چاہیے نہیں تلے لتھی ابے نو دفن کر دیتا گیا ہے۔ ہن سنو آپ صلی اللہ علیہ وسلم پیغام بھیجا، پہلے تو این پیغام بھیجا حضرت میں بیمار ابے کو ملنا ماں جناب تو منہ دیکھا ماں، ہن حضور صلیہ پہ بھیجے دیں۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا او مسلمان بی بی گون کے سنیہ دے آؤ، میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دا تے شریعت پابندی کی دیئے خامد دا کھمن کے گھر تو بیر نہیں نکلی، شریعت کھمنن دی وجہ تم خامدی فرما برداری کرنی وجہ تم اللہ نے تیرے فوت تھی والے ابے دی مغفرت دے بخشش فرما چھوڑیے۔ حدیث باقی